دیکھتی آنکھوں سنتے کانوں مسکراتے ہوٹوں خالد کا سلام میں کہوں کیا خبر ہے ایک جہاڑے تیرا پیار افسانہ بن گیسی اے بالکل میری سوچ وچ نہ ہے او یار بیگانہ بن گیسی میں جن نال سچی محبت کیتی ہے دنیا دی ساری حداں توڑ کے کیا خبر میرا ایہو جنون لوگاں دے مذاق دا بہانہ بن گیسی میں جو اپنے ناں دے نال وڈے شوق نال پروانہ لکھیندا ہم کیا خبر میں جڑے ویلے شمع جلسی میرا عشق ہک رات دا پروانہ بن ویسی میرے کو کیا خبر ہے کہ ہک جہاڑے تیرا پیار افسانہ بن ویسی اون دے کتے کول تے قسماں تے وعدے جذبات وچ لڑ ویسن میری جانی ہی نکی جئی خطا تے دشمن میرا سارا زمانہ بن ویسی میں اوندا آخری میسج پڑھدا پیا وچ موبائل دے یارو آخری وار تیرے نال الاون دا شہد میرا ایہو بہانہ بن ویسی ٹرین پٹڑی تے تیرا شہر چھڑیندی پئی ہے ٹرین پٹڑی تے تیرا شہر چھڑیندی پئی ہے میرے کو خبر نہ آئی تو ایویں بیگانہ بن ویسی میرے کو کیا خبر ہے ایک جہاڑے تیرا پیار افسانہ بن ویسی اے بالکل میری سوچ وچ نہ آئی او یار بیگانہ بن ویسی